دور خلافت حضرت عمر فاروق دا مدینہ طیبہ دی گلی تے ایک مائی وڈیری سروں دا تیل اپنے ہتھاں تے لے کے نا پیالے چ جا رہی تے مائی نو ٹھوکر لگی، پیالہ زمین تے گریا تے زمین تے تیل رڑ گیا تے تیل زمین چوس لیا۔ مائی اس تیل دے قریب بیٹھ کے روئی جا رہی تھی، ادھر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آگئے۔ مائی دے قریب کھلو کے فرمان لگے گلی ہوئے مدینے دی، دور ہوئے عمر دا، تے اما تو مدینے دی گلی چ بہ کے روئیں تے قیامت نو عمر نو پوچھ نہیں ہو جانی۔ ہن اچھا بولو سبحان اللہ۔ میں تو ہاڈا مسلمانہ دا او دور تو انو سناون لگا جڑا سنہری دور، او یار جس دور تے فرشتے بھی ناز کر دے، او دور جڑا مسلمانہ دی تاریخ جدے تے عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے زمین تے ایسا عدل ایسا انصاف قائم کیتا کہ ایک دن مدینہ طیبہ زلزلہ آیا، زلزلہ تے حضرت عمر فاروق زمین تے درہ مار کے فرمان لگے زمین ٹھہر جا، کیوں پہ کامڑی ہیں؟ میں تیرے تے عدل نہیں کیتا۔ اس دن تو لے کے آج تک مدینے کدے زلزلہ نہیں آیا۔ کسی بولے نہیں سبحان اللہ۔ ویکھو کیسا زمین دا بارس حکمران ہے، زمین تے کوڑا مار کے فرمان لگے ٹھہر جا، میں تیرے تے عدل نہیں کیتا۔ زلزلہ رک گیا، آج تک 1400 سال گزر کے پھر مدینے کدے زلزلہ نہیں آیا۔ عمر فاروق نے حکم فرمایا، گرامی قدر حضرت عمر فاروق مائی نو روندہ ویکھے تقریب آکے فرمان لگے اماں گلی ہوئے مدینے دی، دور ہوئے عمر دا، تو مدینے دی گلی چو بے کے رومے تے عمر نو پوچھ نہیں ہو جانی۔ ایک او حکمران ہے جنہیں ایک کمائی نہ رون دیتی، ایک ہن حکمران نے جنہاں نو سارے ہی روندے نے، پر او دور حکمرانی سناواں جد عمر فاروق نے کسے نو رون بولو بولو رون نہیں دیتا، آپ نا گلیاں چ رات نو گشت کر دے سن، بھیس بدل کے پھرنا، دیکھاں کوئی روندہ تے نہیں، روندہ تے نہیں۔ ایک دن حضرت عمر فاروق دی رات ویلے مدینہ دی گلی چ گزر رہے، دو چار گلی چ چکر لگائے، بچے دے رون دی آواز آوے، آپ نے دیکھا بچہ بڑا روندہ ہے، دروازہ کھڑکایا، ادھر عورت دی آواز آئی، دی رات ویلے کون ہے؟ فرمایا میں عمر فاروق اعظم ہوں۔ فرمایا بچہ کیوں پیا روندا ہے؟ ماں کہن لگی لج پالا میرے بچہ ان دودھ پین دے قابل ہے، پر میں دا دودھ پہ چھوڑا نہیں ہے، سواس دے پیا روندا ہے۔ فرمایا کیوں بچے دا دودھ چھوڑا رہی ہے؟ کہن لگی عمر فاروق اعظم نے اعلان کیتا ہے جیڑا بچہ دودھ پیندا ہوے گا او دا وظیفہ نہیں لگے گا، جیڑا دودھ چھوڑ دے گا روٹی کھان دے قابل ہو جائے او دا وظیفہ لگے گا۔ میں بچے دا دودھ پہ چھوڑا نہیں ہوں، میں دودھ چھوڑا نہیں ہوں، روٹی کھان لگ پہ دا وظیفہ مقرر ہو جائے۔ عمر فاروق نے سویرے اٹھ کے اعلان کیتا، فرمایا دودھ چھوڑا دے بچے دا وظیفہ نہیں، جم دے بچے دا وظیفہ لگے گا۔ عمر دے دور چکو بچہ بھی نہیں روے، نہیں روے گا کو بچہ عمر دے دور چکو۔ نہیں رون دینا، فرمایا کہ بچہ بھی نہ روے میرے دورے او میرے فاروق اعظم جنہیں بچے نہ رون دے وے۔ فرمایا جم دے بچے دا وظیفہ مقرر کر دے، جیڑا بچہ پیدا ہوئے حکومت دا مکمل خرچہ دے وے گی۔ مائی رو رہی، عمر فاروق قریب کھلو گے تے فرمایا مائی کیوں رو رہی؟ مائی بھی عمر فاروق دے دور دی مائی سی۔ ایک دن حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے ایک سفر تو واپس آ رہے، جنگل چو گزر ہویا، ویکھیا تے جنگل چے ککھاں دی کلی، اندر جھاتی ماری تے مائی چرخہ پکتے تے کول بہ گئے، کول بیٹھ گئے مائی دے تے مائی دے قریب بیٹھ کے فرماتے نے اماں جی کی حال چالے؟ اکھے پتر ٹھیک ہے۔ اماں جی یہ ملک دا حکمران کون ہے؟ تے مائی کہنے لگی سنیا کوئی عمر ہے، سنیا کوئی
عمر ہے فرمایا مائی جی ہو کیویں دا ہے مائی عمر فاروق دے دور دی سی یاد رکھو کہنے لگی لوگاں دے حق تے سنیا بڑا چنگا ہے پر میرا حق نہیں پچھاندا فرمایا مائی جی کیوں مائی کہنے لگی سنیا نے سارے دے وظیفے مقرر کیتے نے میں نو کدے کچھ نہیں بھیجیا تے میں قیامت عمر دی شکایت اللہ دی بارگاہ چ کرنی ہے اللہ دی بارگاہ چ میں عمر دی شکایت کرنی انہیں میں نے دھیان نہیں رکھیا آپ کہنے لگے اماں جی تسی جنگل چ مدینے تو اتنی دور رہندے ہو تے کلے کلی پا کے بیٹھے ہو تے اماں جی عمر مدینے واسد ہے تو انہوں کی پتا ہوئے تسی جنگل جتھے کلے رہن دے ہو کوئی پیغام بھیجو عمر تو انہوں وظیفہ تو اڈا لگا دے وے کو تو اڈا خدمت گزار کو نوکر کو غلام مقرر کر دے وے تے او مدینے رہن دا تسی اتھے رہن دے ہو تے عمر نو تو اڈی کی خبر ہوئے جدو آپ نے فرمایا نا عمر نو تو اڈی کی خبر ہوئے تے مائی عمر فاروق دے دور دی میں بار بار جملہ پتہ کیوں بول رہے ہیں ہون کسے دی جرت ہے کہ اپنی حکومت وزیر اعظم یا سردر دے خلاف کو گل کرے فوراں جیل وہ سامنے گل کر دیو سامنے دور بچ ایسے ایسے حکمران بھی گزرے نے نا حجاج بن یوسف بڑا ظالم حکمران سے انہوں بھی ایک دن بڑا چاہ آیا میں بھی ذرا بھیس بدل کے ویکھا لوگوں نے میرے بارے کی خیالات نے بھیس بدل کے تے ایک پنڈ دی گلی چو گزریا تے ایک بابا پہ گزرے تے بابے کل بیٹھ گیا تے کہنے لگا اے ملک دا حکمران کون ہے انہیں آکھیا حجاج بن یوسف کہنے لگا حجاج کیویں دے بابا شروع ہو گیا گالیاں دینیاں انہیں آکھیا بڑا ہی کمینہ بہت ظالم بندہ سارے ڈر دن غریباں دا خیال ہی کوئی نہیں نیکاں بندیاں دا بھی انہیں خیال نہیں کیتا ذبح کر دیتے بہت غلط فطرت دا انسان ہے انتہائی کمینہ حجاج بن یوسف دے خلاف کو گل کر سکتا ہی نہیں سی او دے سامنے کری جاوے حجاج ان بڑا غصہ آیا حجاج کہنے لگا تینوں پتہ میں کون ہاں بابا کہنے لگا میں نہیں پتہ کون ہے کہنے لگا میں ہی حجاج ہاں تے بابا کہنے لگا تینوں پتہ میں کون ہاں کہنے لگا نہیں کہنے لگا میں مہینے چ 3 دن پاگل ہو جانا آج میرا پہلا دن ہے ڈر گیا بابا ڈر گیا مگر انہیں بہانہ ایسا کیتا کہ میں بچ جاواں کہنے لگا میں پاگل ہو جانا آج میرا پہلا دن یعنی ایسے ایسے حکمران کہ لوگ انہیں کل ڈر دے زبان نہیں کھول دے پر عمر فاروق جنگل یار ککھاں دی کلی چ مائی دے سامنے بیٹھ کے پوچھ دینے تے مائی پہ کہہ رہی ہے تے بڑا چنگا لوگا دے حق سے چنگا میرے حق سے مندہ میں قیامت میں شکایت کرنی ہے آپ نے فرمایا مائی جی کی شکایت کرنی ہے مائی کہنے لگی میں اللہ دی بار کا جرد کرنی یا اللہ سارے نو بندہ رہا میرا خیال نہیں کیتا آپ نے فرمایا مائی جی جنگلی چھ کلیاں رہندے ہیں عمر نو تو آدھا مدینہ کی پتہ ہو میں کہ تسی جنگلی چھ کلیاں بے واسدے ہو نوجوانوں مائی عمر فاروق دے دور دی مائی ہے مائی نے جڑا جواب دیتا سن کے تڑپ جاؤ گے اپنے اپنے زمینہ وال بھی ویکھے آج اسی ووٹ دین لگے آؤ اپنی رشتہ داریاں برادریاں ویکھنا ہے پر انہوں نے ووٹ دین لگے عمر فاروق نو چنے آسی تے مائی نے جواب دے کے اکھیال کہن لگی وے منڈیا کہ عمر نے خبریں نہیں رکھنیاں پھر خلیفہ کیوں بنیا کہن لگی جے خبریں نہیں رکھنیاں تے پھر خلیفہ کیوں بنیا ہے حضرت عمر فاروق دی سن کے چیخ نکل گئی فرمایا ایڈی سیانی مائی تڑپ گئے تھے مائی نو فرمان لگے جے امی جی عمر میرا یار ہے تے جے آکھو تے میں عمر فاروق دی تواڈی کو گل بات کروا دیاں تے میں تو انہوں عمر کو کچھ نہ کچھ لے دینا تے تسی عمر دی قیامت نو شکایت نہیں کرے آجے مائی مان گئی کہہ لگی جے کر دے ہوتے ٹھیک ہے فرمایا کنے چ راضی ہو
مائی سوچ سوچ کے کہنے لگی کوئی 1000 درہم دینار لے دو تو میں راضی ہاں. اس ویلے درہم مائی نو دیکھا کہ میں ہی عمر ہاں دینار قبول کر اماں میری شکایت نہ لگا اماں میری شکایت نہ لگا دی. عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کیا حسین دور عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا. گرامی قدر حضرات حضرت سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے او مائی ویکھی مدینہ دی گلی چ بیٹھ کے رون دی تے قریب بیٹھ گئے. فرمایا مائی جی مدینہ دی گلی ہے میرا دور ہے تسی کیوں رو رہے. تے مائی کہنے لگی عمر فاروق ویکھنا میں غریبنی نے تیل پیسے جوڑ کے لے آندا مینوں ٹھوکر لگی ٹھیڈا لگیا میں پیالہ روڑ بیٹھی ہاں تے سارا زمین نے تیل چوس لے آئی. آپ نے فرمایا مائی جی تسی کیوں ناراض ہوندے ہو تے پریشان ہوندے ہو آؤ میں تانوں بیت المال چوں تیل دے دیواں. اٹھو مائی بھی عمر فاروق دے دور دی مائی سی نا. مائی کہنے لگی میں کیوں غریباں دا مال لواں. تسی بولے ہی نہیں سبحان اللہ. ایتھے دم دا دم نہ دھوکھا نہ غم کمائے گی دنیا کھائیں گے ہم لٹ کے کھا گے ملک دے خزانے پوچھن والا ہی کوئی نہیں. اتھے کی حال ہے مائی عمر نو کہہ رہی میں کیوں غریباں دا مال لواں. ایتھے سبحان اللہ تساں کدوں بولنے جڑا دودھ پانی پا کے بیچے وہ تو نہیں نا سبحان اللہ کہہ سکدا ایتھے. اچھا بولو سبحان اللہ. مائی کہنے لگی میں کیوں غریباں دا مال لواں. کیوں مائی نے جملہ بولیا آؤ میں تھوڑی وضاحت دے ماں. بیت المال دی خوشبو کستوری بابا جی کستوری آگئی. ان حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے ہر چیز برابر تول کے تقسیم کر دے سن. سارے نو تول کے تقسیم کرنی. کستوری آگئی بیت المال ان سارے مدینے والے نو تقسیم کرنی ہے. گھر کستوری آگئی تے اپنی بیگم نے پوچھا حضور جی اجازت ہوئے تے میں تول دے ماں. فرمایا نہیں. بیوی کہنے لگی لاجپال میں نے تولن دا تجربہ بڑا ہے میں بالکل برابر تول لینی ہے. فرمایا تو نہیں تول سکتی. حضور کیوں. فرمایا تول دیاں تھوڑی کستوری تیرے ہاتھ نو لگ جانی ہے او جڑی تیرے ہاتھ نو لگ جانی ہے او میرے حصے لوگاں نالو زیادہ آ جانی ہے. اے برداشت نہیں. فرمایا نہ بھی ہاتھ نہ لگے تو سنگتے لینی ہے نا. تے خوشبو دی تاثیر تے اثر تے اے یہ کہ انہوں سنگیا جاوے اور تے کوئی کم نہیں خوشبو ہی لینی ہے. فرمایا تو لوگوں نے زیادہ خوشبو لے لینی ہے. یہ بھی بارے چلے کہ تو لیا زیادہ لوگوں کو خوشبو سنگ دی رویں اے نہیں بارے. آپ نے فرمایا آ نہیں ہو سکتا مدینے دی کوئی اور مائی بلاؤ جڑی تقسیم کر دے بے تول کے. جدو حکمران انج دے ہون تے پھر رعایا انج دی ہون دی ہے. نوجوانوں جڑے پہلے ایران فتح کیتا گیا دنیا دی سپر پاور جویں اج امریکہ ہے اس پہلے دنیا دی سپر پاور ایران سی. فارس ایران دنیا دی سپر پاور پر فتح انہوں نے کیتا جنہ دے کپڑیاں دے ٹانٹ دے پابند لگے ہوئے ہیں جنہ کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں لے کے ایران فتح کر لیا. محمد فقیران نے جا کے جڑے ویلے ایران فتح کر لیا نوجوانوں ایران تو بیت المال اکٹھا کیتا گیا مال غنیمت اکٹھا کیتا گیا. ایران تے فارس تو جڑے ویلے مدینے مال آیا میں کتاباں جو پڑھیا ایڈا لمبا قافلہ سی. پہلا اونٹ مدینے سی آخری اونٹ ایران سی. ایڈی لمبی کتار پہلا اونٹ مدینے آخری اونٹ ایران سی. اجے لسٹ بنا کے بھیجی گئی ایران تو صحابہ والوں سپاہیاں والوں کہ جی اسی سودا ایران تو بھیج رہے ہیں. میں کتاب آج پڑھیا تقریباً آج دے حساب نہ 9 خرب کنا 9 خرب ڈالر دا سامان ایران تو مدینے آیا. سن کے حیران ہو جاؤ گے.
وہ جڑا بادشاہ ایران دے محل دا کلیم دا ٹکڑا سی نا، وہ لکھاں دینار وچ وکیا سی، چھوٹا چھوٹا ٹکڑا، اتنا مہنگا کلین سے مولا علی دے جڑا حصے آیا تھوڑا ٹکڑا کلین دا، صرف وہ دے دربار تے جڑا کلین بچھان دے سن، وہ مولا علی نے لکھاں درہماں تے دیناراں دا بیچیا سی۔ وہ آپ فرما دے ہوندے سن کہ جڑا میرے حصے چایا سی، حالانکہ او قدر وچ او کلین دا حصہ بھی ذرا ہلکا سی تے تھوڑا جا حصہ او بھی آپ نے لکھاں دا وچا تے جڑا اعلیٰ کلین ہوے گا او کتنے دا بکیا ہوے گا، یعنی خرباں روپے دی خرباں ڈالر دی مال غنیمت ایران تو مدینے آیا تے جڑی لسٹ آئی نا، جڑی لسٹ آئی او تے لکھیا سی آ بھی بھیج رہے ہیں، آ بھی بھیج رہے ہیں، آ بھی بھیج رہے ہیں۔ جدو حضرت عمر فاروق نے حساب کیتا نا، ایک سوئی دا بھی گھاٹا وعدہ نہیں سی۔ تسی سبحان اللہ نہیں کہہ رہے، میں نے لطف نہیں آ رہا۔ اور ملک برادران وسیم صاحب، نوید صاحب، ملک عارف صاحب فیصل آباد آئے نے، لاہور تو پائی دلبر آئے نے، کدہ کدہ تذکرہ کرنا ہر شہر چو آئے ہو، ایک ہی آکھانے کہ سیالکوٹ والے سبحان اللہ ہی نہیں کہندے۔ ہاتھ چوک کے بولو پتہ لگے جوندے جاگ دے چو بیٹھا۔ شیر بھی سناواں گا پر پھر گالے سن لو ہیں۔ ایک سوئی دا بھی وعدہ گھاٹا نہیں سی جڑی ایران تو مدینے تک مال پہنچیا۔ اسی ایڈا ایماندارانا تسی اگیزے بیلی نو کوئی چیز دے کے سیالکوٹ شہر تک بھیج لو، مٹھائی دا ڈبے دے کے بھیج لو، اتھے ادھی پہنچنی ہے نا۔ اسی تے ریڈی تو مونگ پھلی لینا شروع کر دیئے، پا ازاں خریدنی ہوندی تے کلو چک کر جانے ہے نا۔ ایران تو ٹریا مال تے مدینے پہنچیا، ایک سوئی بھی غائب نہیں ہوئی۔ حضرت عمر فاروق لسٹ پڑی تے اکھاں چتھرو، مولا علی کندے تے ہاتھ رکھ کے فرمان دینے کیوں پہ رون دے ہو؟ تے آپ رو کے فرمان لگے میں ایسا گل تو رونا کہ میری مملکت تے اندر رعایا ایڈی ایماندار ہے، ایران تو مدینے انہیں خرباں دا مال آیا تے وچو سوئی بھی نہیں غائب ہوئی۔ تے مولا علی کندے تے ہاتھ رکھ کے فرما دینے سونے ہاں تیری رعایا اس واسطے بڑی ایماندار ہے کیونکہ حکمران ہی بڑا ایماندار ہے۔ ان بولو سبحان اللہ، کیونکہ حکمران بڑا ایماندار ہے۔ یاد رکھے بزرگ فرما دینے جدو حکمران کرپشن کر کے ایک انڈا کھاوے گا نا تے قوم چوری کر کے مرغے کھاوے گی، قوم مرغے چوری کر کے کھاوے گی جدو حکمران انڈے کھاون گے۔ ایتھے مولا علی نے فرمایا سونیا تو بڑا ایماندار ہے، سبات ہے تیری قوم بڑی ایماندار ہے۔ مائی نے آکھیا میں کیوں غریباں دا مال لوں، میں اپنا تیل لینا۔ عمر فاروق اعظم جلالے چھے آگیا، اپنے درہ پکڑیا، درہ پکڑ کے زمین تے زور نل مار کے فرمان لگے زمین جلدی کر، مائی دا تیل واپس کر، تینوں نہیں پتا میں تیرا وارث پہ بولنا ہوں۔ نوجوان عمر فاروق نے درہ ماریا، زمین جو تیل اپلیا، مائی پیالہ پھڑ کے برن لگی، فرمایا اماں جی نبی عدل کیتا ہے، زمین نبی عدل کیتا ہے، تسی بھی عدل ہی کرے آجے۔ مائی کہن لگی بھی عمر میں کہتا ہے عدل کران، فرمایا اماں جی جنہ کو رڑیا سی اونا کوئی لیا آجے۔ فرمایا زمین جلدی کر، مائی دا تیل واپس کر، پتہ لگے زمین دا وارث ہے، او زمین دا وارث۔ گرامی قدر حضرات جدہ حکم زمین تے بھی چل دا، اگ، ہوا، مٹی، پانی، عناصر اربع، اے عناصر اربع دے نال انسان دا وجود تخلیق کیتا گیا۔ اگ، ہوا، مٹی، پانی، چار عناصر نہ انسان بنیا۔ اجازت ہوئے تینے چماؤں تے میں تانوں حضرت عمر فاروق دی حکمرانی سناواں۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ، او بولے جڑا نبی دے یاراں دا یار ہے، عشق دا قانون ہے یار دا یار یار ہوندا ہے، جڑا نبی دے یاراں دا یار ہے اچھا بولے سبحان اللہ، جڑا حق چار یار دا نعرہ لگان والا او بولے سبحان اللہ۔
چار عناصر نہ انسان بنیا، عناصر اربع انہوں نے کیا جاندہ ہے۔ آؤ میں حضرت عمر فاروق دی چومت حکومت سناوا، یہ تے ہوگی زمین تے حکومت، ان ہوا تے سناوا، اچھا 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 بولی جا سبحان اللہ۔ ایران لشکر بھیجیا، جدو آپ نے ایران فتح کرنے واسطے تے ایران دا صوبہ نحامد اتھے حضرت ساریہ نو بھیجیا، او پہ جنگ کر دے تے عمر فاروق مدینے ممبر تے بیٹھ کے نہ تے آپ نظارہ پہ کر دے۔ کئی بیلی کہندے نے آسی صاحب ایک کیویں ہو سکتا ہے؟ تسی کہندے ہو کہ ساڑھے فلاں والی نے زمین تے بیٹھ کے تے او ایران ویکھ لیا، زمین تے بیٹھ کے تے او عراق ویکھ لیا، ساڑھے والی نے زمین تے بیٹھ کے جنت چ جھاتی مار لئی۔ یہ کیویں ہو سکتا ہے؟ انسان دی اکھ ایک دیوار دے پار نہیں دیکھ سکتی تے ملکاں دے پار ویکھنا یہ کیویں ممکن ہے؟ ایک گل نو پہلے سمجھنا بڑا مشکل سی، پر جدو دا موبائل آیا نا انہیں بڑے مسئلے حل کر دیتے ہیں۔ اچھا پتر بابا جی امریکہ بیٹھا ہے، بابا پاکستان بیٹھا ہے، پتر کہندہ ابا جی میں تانوں ویڈیو کال کرن لگا، پتر ویڈیو کال کر دے تے ابا جی پتر نو سامنے ویکھ دے بھی نے، آواز بھی سن دے نے، درمیان چا تار بھی کوئی نہیں، کنیکشن بھی کوئی نہیں۔ پتر امریکہ تو ابو نو ویڈیو کال کر رہے تھے، ابا جی سامنے بیٹھ کے حکم دے رہے نے، پتر جی انہیں پیسے بھیج دیو۔ ابا جی آگے جی وہ آگے واقعی پیسے آگے۔ یہ موبائل نے تے بڑے مسئلے حل سنیاں دے کر دیتے بھائی۔ عمر فاروق اعظم بیٹھے مدینہ دے مسجد نبی دے ممبر تے حضرت ساریہ ایران جنگ کر رہے تھے، حضرت عمر مدینہ ہوں بیٹھ کے بیٹھ رہے۔ اچھا جے بندے دے بنائے موبائل دے وچ اینا کمال ہے تے جنہاں رب اپنی وحدت دیاں اکھیاں عطا کرے، میاں صاحب دے دربار تے لے چلنا پوچھ کے دے میں اس حق والوں تسی نہیں بولے نہیں تے لے میں جانا سے۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا، جے رب دل دیاں بھائی، جے رب دل دیاں اکھیاں دے لاوے نوروں اے ولیانو ہر شے نظری آوے، او کیا نیڑے کیا دوروں اے ولیانو ہر شے نظری آوے، او کیا نیڑے کیا دوروں۔ او ایران جنگ کر رہے تھے، عمر فاروق مدینے بیٹھ کے فرماتے ہیں، یا ساریت الجبل، یا ساریہ الجبل، یا ساریت الجبل، فرماتے ہیں ساریہ پہاڑ والویخ، ساریہ پہاڑ والویخ، ساریہ پہاڑ والویخ۔ انہیں حضرت ساریہ ایران تے عمر مدینے 1 مہینے دا سفر، مدینے والے لوگوں تاریخ تے دن لکھ کے رکھ لیا۔ 1 مہینے بعد ایک مجاہد آیا، انہیں کہا مبارک ہوئے فتح ہو گئی۔ 1 مہینے بعد حضرت ساری آئے تھے، لوگا مدینے دے پوچھے فتح کیویں ملی؟ فرمایا جنگ ہار چلے ساں، عیسائی ساڑی کانڈ والو حملہ کرن لگے، ادھر پہاڑ سی، سانو نہیں سی پتا سا جنگ ہار جانی۔ عمر فاروق دی آواز گئی سے پوچھا، عمر فاروق دی آواز ایران گئی تے تسی ایران عمر مدینے بے کے پکاریا تے ایران تو ہنو کتنی آواز سنی گئی؟ آپ نے فرمایا رب کعبہ دی قسم ایران میں نو انج لگدا سی جو عمر میرے موڑیاں تے بے کے پیا بولدا ہے۔ آمتے نو ہوا تے حکمرانی سناما، پتہ چلے آ کہ بیٹھے تے مدینے تے ویخ دے پہ ایران، پردے اٹھ گئے پردے۔ حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ پردے دے متعلق فرماتے ہیں کہ انسان جی میں تسی اپنے دروازے دے سامنے کا پردہ لٹکان دے ہو نا، دروازے دے سامنے کیوں؟ تاکہ بارو کسی غیر محرم دی نگاہ اندر نہ پہ جائے۔ اسی اپنے دروازے تے پردہ لٹکا دینے ہیں۔
پر جے کدے تیز ہوا چلے نا تو پردہ پھر اڑتا ہے، جدو پردہ اڑتا ہے نا پھر باہروں اندر نظر آندا ہے تے اندروں باہر نظر آ جاندہ ہے، کیونکہ پردہ اڑ جاندہ ہے۔ حضرت سخی سلطان بہو رحمت اللہ علیہ فرماتے ہیں انسان تیرے دل تے بھی پردے نے، جھوٹ دے، فریب دے، حسد دے، لالچ دے، غیبت دے، دھوکہ دے، فریب دے، لالچ دے، اس سارے پردے تو اپنے دل دے پالے۔ فرماتے ہیں پر کہتے او دے لطف دی ہوا چلے نا تے اے پردے اڑ دے نے تے پھر ہر شے پہ نظری آتی ہے کہ جنہ دے پردے اٹھ جاندے نا پھر انہوں نے زمین تے آسمان دی ہر شے نظری آ جاندی، جنہ دے پردے اٹھ جاندے نے۔ گرامی قدر حضرات، لوگاں نے حضرت ساریہ نے پوچھا کنی آواز گئی تھی، آپ نے فرما میں نے انج لگدا سی جی عمر میرے موڑیاں تے بیٹھ کے پیا بول دے۔ اگلی گل میں اکثر سنانا لطف لو گے، حضرت عمر فاروق دے ایک بچپن دا بیلی سی، وہ مکے رہندا سی، ایک گل سنی تے مدینے آ کے نا تے حضرت عمر فاروق نو آوازاں پیا دے اوے عمر، اوے عمر، اوے عمر۔ لنگوٹیا یار سی نا، انہیں نہیں ویکھیا کہ میرا یار 22,51,000 3 مربع میل دا کلہ ہی وارث ہے۔ نہیں سمجھے؟ کوئی 1 مربع دا چودھری، کوئی 2 مربعوں دا چودھری، کوئی 3 مربعوں دا، کوئی 10 مربعوں دا چودھری۔ عمر فاروق وہ جڑا 22,51,000 3 مربع میل دا کلہ ہی مالک تے وارث ہے، ادھی دنیا بندی۔ تے حضرت عمر فاروق دا بچپن دا بیلی لنگوٹی آئی، آوازاں کی میں دے وے اوے عمر، اوے عمر، اوے عمر۔ لنگوٹیا سی نا، لنگوٹیا نہیں ویکھدا میرا یار پیر صاحب بن گیا ہے، میرا یار عالم صاحب بن گیا ہے، میرا یار قاری صاحب بن گیا ہے، نہیں وہ نہیں ویکھدا میرا یار وزیر اعظم بن گیا، وہ اونجی بلاندا ہے جو بچپن بلاندا ہے، وہ کہندا ہوئے گا لوگ کہندا میرا تے یار ہے، انہوں یہ ناسی عمر میرا یار ہے۔ او مدینہ دی گلیاں چابازاں پہ دے وے، حضرت عمر فاروق ملے، پکڑ کے سینے لگایا، پیار کر کے فرمایا کدھر آیا؟ کہنے لگا عمر تینوں یاد ہے میں تو بچپن دے بیلی تے یاراں، فرمایا بڑا یاد ہے۔ کہنے لگا میں سنیا تو مدینے بیٹھ کے ایران ویکھیا بھی، آواز بھی پہنچائی تے مدد بھی کی تھی، فرمایا بالکل ٹھیک سنیا ہے۔ کہنے لگا بچپن یاد ہی؟ فرمایا یاد ہے۔ کہنے لگا یاد ہی تو تے میں اونٹ کٹھے چار دے ساں، فرمایا یاد ہے۔ ایک دن حضرت عمر فاروق نے عمرہ کرن مدینہ تو مکے گئے تھے، ایک مقام تے بیٹھ کے روئی جامن روئی جامن روئی جامن۔ بیلیاں پوچھا حضور اتھے کیوں روندے؟ فرمایا تھے میں بکریاں چاردہ ہوندا سا۔ آپ فرما دے سن میں اونٹ چاردہ سا تے ایک اونٹ دوڑ جاندہ سی، میں انہوں لین جاندہ سا تے دوسرا دوڑ جاندہ سی۔ فرما دے میں انہوں لین جاندہ سا، تیسرا دوڑ جاندہ سی، انہوں لین جاندہ سا، چوتھا دوڑ جاندہ سی، میں سارا دن اونٹ اکٹھا کردہ رہندہ سا تے ابو جی مار دے سن تے کہندے سنو تیرے کو اونٹ نہیں سنبھالے جاندے تے فرماندے سن اونٹ نہیں سن سنبھالے جاندے، ہوں رب نے پوری دنیا سنبھالن دا ٹھیکہ ہی منوں دے دیتا ہے، وہ ساری دنیا نو سنبھالی پھر دے۔ واہ مدینہ دیا تاجدارہ تیری تربیت تو صدقے جاواں۔ کہنے لگا عمر یاد ہی اونٹ کٹھے چار دے رہے ہیں، فرمایا یاد ہے۔ کہنے لگا یاد ہی تیرا اونٹ کے باج جاندہ سی، آپ نے فرمایا یاد ہے۔ کہنے لگا تیرا بخطاب تینوں ماردہ سی، فرمایا میں نو یاد ہے۔ کہنے لگا یاد ہی تیرے اونٹ تینوں میں ڈھونڈ کے دیندہ رہے ہیں، فرمایا یہ بھی یاد ہے۔ کہنے لگا پھر میں مکے تو مدینے آئی پوچھنے آیا ہوں، 55 تینوں گواچے اونٹ نہیں سن لب دے، اج بیٹھا مدینے انہیں ویخدہ ایران انہیں 10 عمر آنکھ کتھو لئی آؤ، عمر فاروق دیاں چیخاں نکل گئیاں، سینے لگا کے فرمان لگے بیلی آؤ، کمال میرا کوئی نہیں، فرق نہ پہ گیا ہے، ادھوں تیرا یار سا ان محمد یار۔ ان بولیے سبحان اللہ۔ تو جوانوں، زمین دا بھی مالک، ہوا دا بھی وارث۔ مدینے اگ لگ گئی، حضرت عمر فاروق نے کسی آکھیا کہ حضور اگ پہاڑا میں چو نکلی ہے تے مدینے والی آ رہی تے بہت تیزی نہ لا رہی۔ آپ بڑے مطمئن ہو کے بیٹھے رہے، صحابی رسول انج کر کے نا اپنی چادر دے کے فرما دینا میری چادر لے جاؤ، اس طرح کر کے نا تے ذرا اگ نو آکھے جی ہٹ جا،
اگ دا کام ہے جلا دینا. کپڑا بھیجیا. صحابی رسول فرماتے نے میں اس طرح کر کے نہ تے کپڑا اگ دے سامنے کیتا, اس طرح چھن چھن کے اگ نو کر دے چل چل. فرماتے نے میں ٹری جا رہا تے اگ اگے ٹری جا رہی, میں اگ نو پہاڑ تے چھڑ کے آیا. تے تسی سبحان اللہ کر جا کے بولیا. اس طرح چھن چھن کے فرماتے نے میں اگ نو پہاڑ جو دے گھر چھوڑایا. اگ کدیاں من دی پرواہ عمر جنہ دیا یاریاں رب تے رسول نہ لگ گئی. پانی دا بھی حکمران یاد دریائے نیل مسلمانہ نے علاقہ فتح کیتا تے صحابہ نے خط لکھیا مدینے انہاں کہا جی اساں یہ علاقہ فتح کیتا ہے تے اس علاقے چک رسم ہے کہ ہر سال دریائے نیل خشک ہو جاندہ ہے تے ایک کنواری بچی دلہن بنا کے دریا وچ چھوڑ کے آندے نے تے پھر دریا چل دے. اتنی دیر تک دریا چلتا ہی نہیں, پانی آندہ ہی نہیں. ایک ہی میں ہو سکتا ہے کہ دریا ہر سال ایک عورت دی جان لے لے, ایک انسان دی جان لے لے, کیونکہ لوگ انسانہ دی قیمت نہیں سن جان دے. اپنے بتاں دے سامنے انسان ذبح کر کے بھیڑ چڑھا دیندے سن, دریاواں دے نا بھیڑ چڑھا دیندے سن, اپنے پتھراں دے نا تے انساناں نو بھیڑ قرار دے کے تے قربان کر دیندے سن. او بھی بچی نو ہر سال ایک قربان کر دینے کہ ایک بچی نو دلہن بنا کے دریا دے درمیان کھڑا کر دینے. پانی آندا تے بہا کے لے جاندا ہے, دریا چلدا ہی نہیں جب تک کوئی عورت نہیں بہا دے. مدینے پیغام آیا, حضرت عمر فاروق نے خط لکھیا. اے تسی مینوں میں تو آنو میسج کر سکنا, خط لکھ سکنے, پر عمر فاروق نے دریا نو خط لکھیا, دریائے نیل دے نام خط لکھیا. تے خط لکھے تے آپ نے بھیجیا تے فرمایا اے خط دریا چ رکھو چل پوے گا. جدو خط پہنچا تے خط پتہ کی لکھیا سی. حضرت عمر فاروق نے فرمایا او دریائے نیل جے تے چلنا ہے اپنی مرضی نال تے سانو تیرے پانی دی کوئی لوڑ نہیں, تے جے چلنا ہے رب دی مرضی نال تے پھر چل پو. لو جی فرماندے نے خط اسی دریا دے درمیان رکھ کے دوڑے تے فرماندے نے جے کناریاں تے نہیں ساں پہنچے تے دریا چھلاں پہ ماردا سے. آج تک دریائے نیل خشک نہیں ہویا کیونکہ حکم دیتا عمر فاروق نے, چلن دا حکم عطا کیتا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے. پتہ لگیا اگ دا وارث, پانی دا وارث, زمین دا وارث, اور یار پانی تے اگ تے ہوا دا سارے عناصر اربع دا وارث عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ. انسانہ تے نہیں, اللہ نے ہر چیز دا حکمران عمر فاروق نو بنا کے بھیجیا. او سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ مدینے دی گلی چ جا رہے. توجہ ہے, ایک شعر نہ پڑھ لیے تاکہ تسی تازہ دم ہو جاؤ. چلی حضرت سلطان باہو رحمت اللہ علیہ دے دربار ہوتے. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. جن نے بڑی تے 10ویں دا بھی گوشت کھادا ہے, 11ویں دا بھی کھادا ہے, تے 12ویں دا بھی کھادا ہے, او بولے سبحان اللہ. ہاتھ نہیں چوکے بولے تسی سبحان اللہ, گونج پیدی رہے سبحان اللہ. عرفان دے سلطان نے فرمایا چشم چرا جنا دے دیدے او کیوں بالن دیوے او عشق جنا دی اے ہڈی رچے آؤ او بنا شراب شیوے او طالب دی مطلوب حیاتی او تے ڈٹھیاں باجنا جیوے او نام فقیر بنا دباہو قبر جنا دی جیوے. انہیں 1 لاکھ انسان
قتل کروا دیتا. ایک مدینہ طیبہ دی گل وچ حضرت عمر فاروق رات نو جا رہے تے ایک گھر وچ نا آپ نو آواز آئی گلاں دی. کان لا کے سنیا اس ویلے کون پیا گلاں کردے. گھر دے اندر ایک مائی اپنی دھی نو پہ سمجھاندی ہے تے مائی کہہ رہی دھیے اٹھ تے دودھ وچ پانی پا لے. دودھ وچ پانی پا لے تے مائی نو بیٹی بول کے کہندی ہے اماں جی میں دودھ وچ پانی نہیں پانا. عمر فاروق دا دور ہے تے ماں کہہ رہی تھی یہ عمر کیڑا پیا ویکھدا ہے. بیٹی عمر فاروق دے دور دی سی کہن لگی اماں عمر نہیں ویکھدا عمر دا رب پیا ویکھدا ہے. میں دودھ وچ پانی نہیں پانا. واہ عمر فاروق میں تیری تربیت تو صدقے جاواں. گھراں دے اندر تربیت پہنچ گئی بیٹیاں تک بچیاں تک پہنچ گئی. نوجوان عمر فاروق دی اکھ دی بصارت دا خیال کر. گھر آ کے سویرے اپنے لوگوں نے فرمایا پوچھو مکان کدا ہے. پتہ کیتا گیا مکان فلاں مائی دا ہے. آپ نے اپنے بیٹے نو بلایا بلا کے فرمایا سے گھر چک بڑی نیک بچی رہندی ہے میرا خیال ہے تو سب بچی دے نال نکاح کر لے. عمر فاروق خلیفۃ المومنین امیر المومنین 2.5 لاکھ مربع میل دا وارث اپنے پتر دی شادی دا ویلا آیا کہ ملک دا وزیر اعظم دی بیٹی نہیں ویکھی کوئی شہزادی نہیں ویکھی ایک بیوہ مائی دی نیک بیٹی ویکھی. فرمایا پترا جا ہے تو شہزادہ ہے پر اس نیک بچی نہ شادی کر لے مینوں لگدا اللہ برکتاں دے گا. پتر نے جا کے اس بچی نال شادی کر لئی. اس بچی وچ ایک بچی پیدا ہوئی. اس بچی تو پتر پیدا ہویا جنوں دنیا عمر بن عبدالعزیز کہندی. ہائے ہائے اس بچی جو پھر او عمر پیدا ہویا جنہوں دنیا عمر ثانی کہندی ہے دوسرا عمر. وہ عمر بن عبدالعزیز پیدا ہویا اس بچی دی بچی وچوں جنہوں دنیا عمر ثانی کہندی ہے دوسرا عمر جدے دور نے عمر فاروق دا دور یاد کرا دیتا. قرآن مجید فرقان حمیدی معروف ہے جو مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کتاب. اس آیت مبارکہ جب رب تعالیٰ نے ارشاد فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ. فرمایا سا زبور دے اندر اپنے ذکر دے بعد لکھیا ان الارض یرثها عبادی الصالحون کہ اس زمین نو اسا اپنے پاک اور صالحین بندیاں نو اس زمین دا وارث بنا دیتا ہے. یعنی کہ اللہ نے زبور دے اندر لکھیا ارشاد فرمایا کہ اس زمین دا اسا اپنے پاک اور صالح بندے عبادی الصالحون اجڑے صالحین بندے انہوں نے اس زمین دا وارث بنا دیتا ہے. قرآن مجید فرقان حمیدی اس آیت مبارکہ نے بات واضح کر دی تھی کہ جڑے نیک تے صالح لوگ نے اس زمین دے وارث نے. وارث کون ہوتا ہے کہ وراثت جنہوں مل جاوے او جنہوں دل کرے عطا کر دے. وارث او ہوتا جڑا مالک دے بعد وارث اور مالک کو ہو گئی. اپنی باری آئی تھے رب تعالیٰ نے ارشاد فرمایا قل اللہم مالک الملک. فرمایا معبود تسی فرما دیو کہ اللہ تو سارے ملکان دا مالک ہے. ہن مالک اللہ ہے بناون والا اللہ ہے وہ جنوں چاہے وارث بنا دے وے جنوں چاہے کسی چیز نو عطا کر دے وے. اتے زمین دی بات کی تھی نا کہ ان الارض یرثها عبادی الصالحون. قرآن مجید فرقان حمید کے اندر اللہ نے جنت بھی بات کی تھی. کچھ ایسے بھی نہیں جنہوں اللہ نے جنت وارث بنا دیتا. پڑھئے قرآن بھائی سارے بولو سبحان اللہ. زور نہیں تجھے لگا رہے زور لگا کے بولو نال دیتا بھی ہاتھ چوک کے بولو. میں نے پتہ لگے ہوش والے ہیں اور جاگ دے جو بیٹھا توجہ نہ بات سنیے گا. اللہ نے رجا فرمایا تلک الجنت اللتی
نورث من عبادنا من كان تقيا پروردگار نے فرما اے جنت جدے واسطے دعا کر دے ہو فرما تلک الجنت اللتی نورث من عبادنا من کان تقیا اللہ فرماتا میں اپنے متقی بندیاں نو جنت دا وارث بنا دیتا پروردگار نے ارشاد فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا اللہ نے فرمایا او جڑے ایمان لے آکے عمل صالح کر دینے پروردگار نے فرمایا میں انہوں نے جنت دا وارث بنا دیتا اللہ نے ارشاد فرمایا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون اللہ فرمائے جڑی جنت دے وعدے کیتے نا تیرے نال اکو دنیا تو چلا جائے تے لوگ کہندے نے اللہ جنت الفردوس دے وے انج ہے جنت النعیم بھی جنتیاں 8 منزلات 8 جنتانے پر جڑی سارے تو افضل جنت الفردوس ہے اس واسطے اسی جنت الفردوس مانگنے یا اللہ سانو جنت الفردوس عطا فرما او جڑی جنت الفردوس اسی اپنے تے لوگاں واسطے مانگنے آنا اللہ فرماتا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس اللہ فرماتا جڑی جنت تو مانگنا نا فردوس او دا مالک تے وارث میں اپنے نیک بندیاں بنا دیتا ہے اے وارث اللہ والے نے گرامی قدر حضرات پتہ لگ گیا جڑے اللہ والے ہوندے نے تے رب والے ہوندے نے او زمین دے بھی وارث نے تے جنت دے بھی وارث نے ایدہ ترجمہ حضرت میاں محمد بخش کو کروا کے دے ماں نہیں بولے پھر کدے کروا لوا گے تھوڑا ہو رولا بولو کیڑا تسی لنگر کھا کے آئے ہیں بھئی لنگر تے جے تسا فریجاں چو جوڑ کے رکھے ہیں نا جے کھاتے نہیں نا رہے تو اسی مرمہ شروع کرنا تسا ماشاءاللہ اچھا بولو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے کلم ربانا قلم ربانا اے ہاتھ پلیاں دے قلم ربانا قلم ربانا اے ہاتھ پلیاں دے ولی لکھن جو من بھاوے آئے اے ولیانو رب طاقت بخشے او لکھے لکھ مٹاوے حضرت سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت شان دے حوالے نال آجڑی میں آیت پڑھی نا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ اس آیت متعلق علماء فرماتے نے اے حضرت عمر فاروق دی شان اللہ نے بیان فرمائی او جڑے عبادی الصالحون نے او حضرت عمر فاروق نے ان الارض یرثها تو مراد ملک شام ارض مقدس حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے دور خلافت جو فتح ہوئی جدے بارے لوگ سوچ بھی نہیں سن سکتے وہ ایران حضرت عمر فاروق دے دور جو فتح ہویا اللہ نے فرمایا ان الارض یرثها عبادی الصالحون فرمایا آج بھی زمین ہے اے اسا اپنے نیک بندے نو وراثت عطا کر دیتی اے دے وارث اللہ والے نے